بھرپور تاڑیاں چ سٹیج تے تشریف لیاسن جناب مہر الطاف حسین الطاف بھروانہ صاحب۔ جی آ گئے۔ اور اک ہور خوبصورت ناں جیہڑے سٹیج تے تشریف لایا ہن، پنجاب پاکستان دا بہت بڑا ناں، جناب مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ تاڑیاں ہونیاں چاہیدیاں جٹیانہ صاحب واسطے۔ جی بسم اللہ۔ اچھا گل اے حسنات خان، میں دتیاں نیں دو قربانیاں، اجے چھ شاعر پین تے میں ہر شاعر دی ویری دو دو شعر پڑھنے ہن۔ ہن استاد نوں میں پڑھا بیٹھا تے ہن شعر میں تاں پڑھ نہیں سکدا، پہلی قربانی۔ دوئی قربانی اے کہ حاجی خان یا جیہڑے خان دی گل ہوئی اے نا، اساں منی اے۔ ہن ہک بندہ ساڈی مرضی نال سن لو، ہک بندہ صرف۔ سرزمین خوشاب توں آئے ہوئے ہک شاعر۔ اسی جھنگ آلے بندے جدوں تھل تے جانے آں، خوشاب جانے آں، سانوں انج سندن جیویں سنن دا حق ہوندا اے۔ تے اوہنوں پتہ لگے خوشاب جا کے کہ میں جھنگ اچ پڑھ آیا۔ خوشاب سرزمین دے خوبصورت شاعر، خوشاب دی دھرتی اے۔ ترے ثقافتاں دا ملن، ہک پاسے تھل اے، ہک پاسے پہاڑی اے، ہک پاسے جہلم دریا وہندا اے۔ انہاں تریاں ثقافتاں دے سانجھے شاعر، تہاڈیاں بھرپور تاڑیاں چ خوبصورت شاعر، لفظاں دے جادوگر، بھرپور تاڑیاں نال استقبال کرنا اے مہمان شاعر ہن جناب زیب جعفری صاحب۔ بھرپور تاڑیاں ہونیاں چاہیدیاں تے بہہ کے توجہ نال لفظ سندن۔ بسم اللہ۔ تمام معزز سامعین، تہاڈا حوصلہ اے، کیونکہ اساں تاں جڈن وی آندے ہاسے، بندے ستے ہوئے چ آندے ہاں۔ اج ہک جاگدیاں چ آ گئے تاں تہاڈا ذوق اس گل دی گواہی دیندا پیا کہ تساں اہل ذوق ہو۔ ہک اپنے واسطے تاڑی مارو چا۔ میں بڑا مطمئن ہاں کہ تسی بہت زبردست ہو اور داد دے رہے ہو۔ میں کوشش کریساں کہ میریاں دو گلاں توں میری جان چھٹ گئی۔ ہک تاں میں فرمائش کوئی نہ کریسی، کیونکہ میں سنیا جو کوئی نہیں۔ ایہہ جان چھٹ گئی۔ دوجی وڈی گل ایہہ ہے بھئی میں پہلی وار آندا پیا تہاڈے وچ، تساں میں نہیں جاندے، میں تہاڈے ناں اگر رہ ہی ونجن تاں میں معاف کر دیسو۔ نہ میں سارے سامعین میرے واسطے معتبر۔ تے ایہہ میں ہن بیٹھا لکھدا ہم کیونکہ 12 ربیع الاول the time ان ہو گیا۔ تے میرا ارادہ اتھاں ہی میں بیٹھا جا تے میں آکھیا چلو، مارکے تک ہک اس معراج دے حوالے نال گل اپڑا دیواں کہ ربیع الاول کی تھی صبح صادق، کلی کلی مسکرا رہی تھی۔ 12 وجے جیلے داخل ہویا، ہک اج ربیع الاول ہے تے ہک میں اگلی ربیع الاول دی گل سناونا چاہنا۔ تھوڑا جیہا رش گھٹیسو، میں کیونکہ بڑا ہک میسج دیونا چاہنا، میں کیونکہ راز سائیں دا شاگرد ہون دے حوالے نال میرا حق بندا کہ اج انہاں دی کوئی تھوڑی بہوں خوشبو آوے۔ بھلا ہووے جناب، بہت مہربانی اسرار خان صاحب۔ ربیع الاول کی تھی صبح صادق، کلی کلی مسکرا رہی تھی، ہو مبارک نبی کی آمد، صبا سبھی کو بتا رہی تھی۔ اگلا منظر کیا؟ عرش والے بھی کر رہے تھے نظارہ آمد مصطفیٰ کا، دہلیز عمراں پہ آمنہ بھی سمیت حوروں کے آ رہی تھی۔ اس توں اگلی گل، ایہہ حب حیدر دا معجزہ ہے، قطرات سمندر بن ویندن۔ ایہہ حب حیدر دا معجزہ ہے، قطرات سمندر بن ویندن، کئی چھوڑ کے تخت شاہیاں نوں سلیمان تے قمبر بن ویندن۔ اور آ ویکھ، علی دے مستاں تے ہے کتنا اثر محبت دا، جڈاں سگ بن ویندن حیدر دے، شہباز قلندر بن ویندن۔ تہاڈا ذوق دیکھ کے، تہاڈے بیٹے the phone آیا تے انہاں آکھیا، چاچو تساں ایہہ رباعی پڑھنی۔ میں ایہہ انہاں دی نذر پیا کرینا، عدنان دی نذر پیا کرینا۔ علم دے شہر دا وسدا ہووے، اوہ تاں صاحب ایمان بندا ہے۔ علم دے شہر دا وسدا ہووے، اوہ تاں صاحب ایمان بندا ہے، اوہ بھاویں فارس دا وسدا ہووے، صحابی نہیں سلیمان بندا ہے۔ اور 12، 14 دی اپنی عظمت خدا سمجھدا ہے، میں اتنا ڈٹھا ہے، انہاں دے نوکر جو کم کرن چا، او گھٹ توں گھٹ وی قرآن بندا ہے۔ سوال پیدا ہوسی، تساں دلیل، دعویٰ دلیل توں بغیر ادھورا ہوندا ہے۔ بھئی کئی عرشاں دے وسدے ڈٹھن، زمین تے آ کے مچلدے رہندن۔ ثمر صاحب، کئی عرشاں دے وسدے ڈٹھن، آہندن نا، مسکینا و یتیما و اسیرا۔ کئی عرشاں دے وسدے ڈٹھن، زمین تے آ کے مچلدے رہندن، طواف کہیں گھر دا کر کے اکثر او آندے رہندن تے ولدے رہندن۔ پاک زہرا دی نوکرانی، سورہ دہر، پاک زہرا دی نوکرانی پکاوے روٹی تاں گھن کے ویندن، معلوم ہویا اے عرشاں والے انہاں دے ٹکڑیاں تے پلدے رہندن۔ بہت مہربانیاں، بہت مہربانیاں۔ گزارش کریساں میرے لفظاں نال، کیونکہ بند پیا چلدا، دوہڑا پیا چلدا، میرے ارادے بڑے کجھ ہور ہن، لیکن کیونکہ میں ماحول ڈٹھی بیٹھا تے ہے پہلا مصرع بند۔ ہے سلسلہ ساہاں دا وانگ سرنگی، ہر سر نوں آخری سر سمجھیں۔ توجہ، توجہ لفظ نال، داد نہیں، لفظ میرے سنن۔ ہے سلسلہ ساہاں دا وانگ سرنگی، ہر سر نوں آخری سر سمجھیں۔ تے جند کہیں دے ناویں لا کے دیویں، زندگی دا قیمتی گر سمجھیں۔ اور تراش خراش تے بھلیا رہ نہیں، ہر پتھر نہ یمنی در سمجھیں۔ کیوں نوں نت نت محسن زیب ڈھہیندے، میں تاں اپنے آپ نوں حر سمجھیں۔ اگلی گل، نہایت توجہ، بریک جہی گل، اے شعراء حضرات دی نظر کریساں، بلکہ سینئر استاد سارے، میں حق بجانب تاں نہ، لیکن میں انہاں نوں آکھساں بھئی گزارش کریا بھئی اس تے میری توجہ ضرور ڈیویا چا۔ اکھیاں دی جھیل اچ تسیاں موئیاں میرے دل دیاں خاص امنگاں۔ ردیف قافیے تے غور رکھنا۔ اکھیاں دی جھیل اچ تسیاں موئیاں میرے دل دیاں خاص امنگاں، تے اے آساں دل اچ انج پھسیاں جویں بک تے پھسدیاں ونگاں۔ اور کائنات اچ امن دے ہوندیاں سنیاں، کدی انج نہیں ڈٹھیاں جنگاں، جو ودا زیب سمندر پانی منگدا اے، انج ہار ڈیوائی اے ڈنگاں۔ بہت مہربانیاں۔ اے تاڑی مرینا، کوئی پریشانی تاں کا نہیں؟ اچھا، بہت مہربانیاں۔ مینوں بندے سدیندے نے ذرا توصیف جمال واسطے، ہک دو بند اگر اجازت ہووے تے توصیف۔ چمن دا جوبن، شفق دی لالی، اوہدے حسن دا کل مظہر ہا۔ چمن دا جوبن، شفق دی لالی، اوہدے حسن دا کل مظہر ہا، جویں ویل تے نکھر تریل ونجے، نوخیز دا مکھ اطہر ہا۔ اور قد سرو سمن، مکھ لعل یمن، یاقوت توں ودھ گوہر ہا۔ بس زیب تراش خراش توں لگدا، کہیں فلک دا سنگ مرمر ہا۔ اور اگلی گل کیویں آئی؟ پرکیف انبوہ وچ حسن دی ملکہ، اکھ تخت تے جلوہ گر ہائی۔ پرکیف انبوہ، جتھے نشیاں دا کٹھ ہوندا ہے۔ پرکیف انبوہ وچ حسن دی ملکہ، اکھ تخت تے جلوہ گر ہائی، جویں چن چمکے وچ تاریاں دے، اوہدی زلف تے شام سحر ہائی۔ اگلی گل، جیہڑی اکھ اٹھیا ناہی اکھ راہندی۔ ثمر صاحب، جیہڑی اکھ اٹھیا ناہی اکھ راہندی، کیوں؟ تل مکھ دا جادوگر ہائی تے ہائی زیب، مجال جو اکھ پھڑکے، پرخطر ایڈا منظر ہائی۔ سواد آندا پیا ہے؟ اچھا چلو، ہک تہاڈے علاقے دی تہاڈی زبان اچ، بھائی ہڑھ کوئی نہیں آؤ تاں دس تاں سہی، دریا اچ نویں نویں جھگ گئی اے۔ توجہ، توجہ، نہایت توجہ۔ بھائی ہڑھ کوئی نہیں آؤ تاں دس تاں سہی، دریا اچ نویں نویں جھگ گئی اے۔ تے ترک آئی نہیں جے کر فیصلے نوں، ایڈے ظلم دی اج وگ تگ گئی اے۔ تیتھوں جدن وی پچھیا، آہدیں کائی گل نہیں، مڑ بغض دی بلدی اگ گئی اے۔ جے سچی مچی دل نوں نکھڑن تے دس زیب، اے سوچ الگ گئی اے۔ بہت مہربانیاں۔ اے تاڑی مار چھوڑے سو تو میں تو اگلی گل اوکھے جی۔ یار، اے نمبردار گروپ ہک تاں میرا اپنا گروپ ہے۔ اگر میں اس دی تعریف کراں تاں میری اپنی تعریف ہوسی، تے چنگا بندہ نہیں ہوندا جیہڑا اپنی تعریف آپ کرے، کیونکہ اپنی جان ہوئے، اپنا سب کچھ ہویا۔ میں انہاں دی تعریف نہیں کیتا، بلکہ اسرار صاحب نوں آہدا بھائی، کئی صدق دے لگے ہوئے پھل سڑ گئے نی، رتاں پرتیاں او نہیں پھپھڑے۔ توجہ، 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 بڑی اوکھی جہی گل پیا کرینا۔ کئی صدق دے لگے ہوئے پھل سڑ گئے نی، رتاں پرتیاں او نہیں پھپھڑے۔ تے جیندی ٹیک تے ملخ نوں موڈھے دتے نی، کسے اوکھ چ کدی نہ اپڑے۔ تے ٹھڈے دودھ نوں زیب پکارے دے کے، ریہو سجن گلیندا ترکڑے۔ تے جینوں ساری عمراں پانی لائے نہیں، ہانی امباں دی شکل دے اکڑے۔ کوئی صحیح نہیں پیا ہے۔ اچھا، اگلی گل، سماج دے رسم رواج دی قید اچ جنیائی اٹھ پہر نہ تگی۔ توجہ، توجہ، توجہ۔ آ کے او گل تاں تیرے نال پیا کرنا۔ سماج دے، اے کوئی لفظ دی سمجھ آندی پئی؟ سماج دے رسم رواج دی قید اچ جنیائی اٹھ پہر نہ تگی، تے ان لگدے لیپ اج کل لگدے، نالے کوڑ پلال تے ٹھگی۔ او کوئی بشر ڈسائے چا ٹاٹ دی ٹاکی کدی ململ نال وی لگی۔ تے افسوس نہ زیب غریب دی غربت انصاف کتھوں منگ سگی۔ اے سواد آندا پیا تے ہک واری تاڑی مارو چا تے وت۔ اے تہاڈے ناں۔ اج کل دے پیار، پریت تے الفت لج لیندن پیار دے ناں نوں۔ اج کل دے، اے ترے لفظ ہن، اج کل دے پیار، پریت تے الفت لج لیندن پیار دے ناں نوں، جویں کچ دیاں چوڑیاں بھجدے ویلے کر زخمی وینیاں باہاں نوں۔ اج معیار پیار دا دولت ہے، ایہو آسرا ہے پیار دی لاہ نوں، تے جداں کوڑ پلال دی بیڑی چڑھنا ہے، کہیں پارت زیب ملاح نوں۔ میرے خیال ہے تھوڑے جیہے بندے واہ واہ پئے کریندن، باقیاں نوں مزہ نہیں پیا آندا۔ میں تاں آکھیا ہے بھائی، چلو کوئی ڈر نہیں، لگی وقت تاں ہک واری آ ویکھیں، میرے بند دروازے نوں زنگ لگ گئی۔ لگی وقت تاں۔ میں جناب، اے ساریاں انہاں دھرتیاں دے ناں ہن، انہاں اہل ذوق دے ناں ہن، سارے میرے پیارے ہن۔ کیوں میں اگے پہلی گل کوشش کیتی آئی بھئی میں ناں نہ ہی آون، تاں میرے انج سمجھو تساں دل اچ ہو۔ بھئی لگی وقت تاں ہک واری آ ویکھیں، میرے بند دروازے نوں زنگ لگ گئی۔ کیوں؟ تیری ضد تے میرے حوصلے دی کئی جگ تھوں اوپری جنگ لگ گئی۔ اور میں حوصلے نال پچائی آیاں۔ بالآخر ہجر دی رنگ لگ گئی، انج سمجھیں زیب نفیس جے بک تے مینوں اپنے شوق دی ونگ لگ گئی۔ تاڑی، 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 تاڑی۔ بیٹھے ہو بھائی، دل دے جذبات تے ہسڑاں تھوں بختاں دی ٹھنڈ چن لئی نے۔ دل دے جذبات تے ہسڑاں تھوں بختاں دی ٹھنڈ چن لئی نے، تے دکھ ونڈ کے دتے نے مرضی دے، آپے سکھاں دی ونڈ چن لئی نے۔ تے میرے سر تے روہ پریشانیاں دے، آپے پیار دی پنڈ چن لئی نے۔ کیوں؟ اس ننگی زیب دی کنڈ نوں گھولیاں کر کے کئی بھاری کنڈ چن لئی نے۔ بھلا ہوئے، بھلا ہوئے جناب۔ اے لفظ کنڈ آ گیا، مینوں لفظ یاد آ گیا بھائی، ہوندی کنڈ بھاری، بندے سچ آہدن، ہووے لگدیاں دا ہتھ کنڈ تے۔ ہوندی کنڈ بھاری، بندے سچ آہدن، ہووے لگدیاں دا ہتھ کنڈ تے، تے مینوں کنڈ نہ کر، لگ کنڈ ویسی، میریاں کملیاں سٹ نہیں کنڈ تے۔ تے بھیڑیا اوہدی اج تائیں کہیں نہیں کنڈ ماری، ہووے سجن جنہاں دی کنڈ تے، تے توں کنڈ کر لگیوں رہیوں جے تائیں ڈسدا، گستاخ نظر رہی کنڈ تے۔ میرا ارادہ کوئی نہیں، لیکن تہاڈا ذوق دیکھ کے آخری غزل سناواں چا تساں، کیونکہ اگے بند پئے چلدے ہن۔ اے نوجواناں واسطے گل ہے، تازہ تازہ ترین نوجواناں واسطے۔ بھائی زہر آلودہ ہیوی زمانے دی اکھ، چندر چہرے توں زلفاں ہٹائیاں نہ کر۔ عاقب، اے میں تہاڈے واسطے گل پیا کرینا۔ بھائی زہر آلودہ ہیوی زمانے دی اکھ، چندر چہرے توں زلفاں ہٹائیاں نہ کر۔ کیوں؟ متاں کہیں بد نظر دی نظر لگ ونجے، قاتل ہنی اے کج کے رکھائیاں نہ کر۔ کیوں؟ ایتھے نوجواناں دی گل آئی۔ انج بکل دے وچ لکیاں راہ ڈتیاں کر، اکھیں قاتل ہنی تے قیامت ہنی۔ ملخ بے موتا مرسی حیاتی ہووی، ہتھوں چھٹیاں بلائیں دی علامت ہنی۔ کیوں؟ زلفاں عنبر فشاں سیک سہہ گھندیاں، نالے کالی گھٹا کیتے شامت ہنی۔ کیوں؟ متاں کوئی حادثہ رونما ہو ونجے، سانبھ کے رکھ خدا دی نعمت ہنی۔ میڈی مت ہئی ایکوں لت نہ سمجھیں پیا، شکر اللہ دا کر، کج ادائیاں نہ کر۔ زہر آلودہ ہیوی زمانے دی اکھ، چندر چہرے توں زلفاں ہٹائیاں نہ کر۔ آخری گل، اے سرائیکی دی معاشرے دے حوالے نال تے اجازتاں گھنساں۔ میرے کول بہت پروگرام ہے، کیونکہ مینوں احساس وی ہے میرے سینئر موجود ہن، میں زیادہ ٹائم تہاڈا نہ گھناں تاکہ تہاڈی سک باقی رہے جو وت میں کڈاں متاں سڈو ای چا۔ ہر انسان دا اپنے آپ تھوں انج دا چت چویچ گیا ہے۔ سرائیکی سنیا ہے، سرائیکی تھوڑی جہی۔ ہر انسان دا اپنے آپ تھوں انج دا چت چویچ گیا ہے، جیویں بوچھن سر تھوں لہہ کے گل دے وچ ولٹیچ گیا ہے۔ گھر دی زینت نینگر اج کل، رونق ہے بازاراں دی۔ عطر پھلیل تے نکھری سنوری، شرم حیا دفنیچ گیا ہے۔ او یار، کل تائیں جیڑھی ہر دی دھی ہئی، اوں مستور کوں کیا بنیا ہے؟ اج غیور دی اکھ توں او غیرت دا پکھ پردیچ گیا ہے۔ تے نشیاں اتے جند جوانی جیون جوگا لائی بیٹھا ہے۔ نشیاں اتے جند جوانی جیون جوگا لائی بیٹھا ہے۔ او ایں لعنت تے اج دا گبھرو رب جانے کیوں ریجھ گیا ہے۔ تے چنگیاں تھیسن، توجہ جی، چنگیاں تھیسن یکدم کہیں لے نکلدے سجھ تے آساں ہن۔ دل دیہاتی بالاں وانگر کوڑ دے نال ولیچ گیا ہے۔ تاں زیب سماج مسائل دا گڑھ ہے، سوچاں کم کریندیاں نہیں۔ اج جیڑھا ویلے نوں چاہیدا ہے، او انسان مریچ گیا ہے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔